بسم اللہ الرحمن الرحیم۔ اور میں دعوت دینا جناب ساڈے معزز مہمان حضرت مولانا انعام الرحمان محمدی صاحب آف گجرانوالا او آون سانو اپنا خطاب سناون۔ انعام الرحمان محمدی صاحب۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب زدنی علما ورب زدنی علما رب یسر ولا تعسر وتمت بالخیر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑھائی اللہ واسطے ہے جو ساری کائنات دا مالک بادشاہ عزت دینے والا ہے، جو ساری کائنات دا نظام چلانے والا خالق مالک پروردگار ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خیر البرا شمس الضحیٰ بدر الدجا والی بطحا امام اعظم مرشد اعظم حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں، ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام معززات، پردہ نشین ماؤں اور بہنوں،
اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے سنو سب نو اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ خوش نصیب وہ لوگ نے جنہوں نے اللہ پاک اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائے۔ چونکہ دنیا دا رواج ہے کہ دشمن اپنے دشمن کو اپنے گھر نہیں بلاندا، انہوں بلاندا ہے جہدے نال انہوں محبت ہوئے، پیار ہوئے۔ اللہ تعالیٰ بھی تواڈے نال محبت کرتے نے، جس مالک نے سانو سب نو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ دعا ہے اللہ ساڈا آنا، مل بیٹھنا، سننا، سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ الحمدللہ تھوڑے اس علاقے اندر پچھلے مہینے بھی جلسہ ہویا، دوسری مرتبہ تھوڑے جے نیک لوگاں دی زیارت دا موقع بنے، اور میرے بھائی محمد ناصر صاحب کہنے لگے کہ بیٹی کی عظمت اس عنوان تے میں پچھلا جمعہ فیصلہ آباد اندر پڑھایا ہے، کہنے لگے وہی موضوع اتنے بیان کرنا ہے۔ دعا فرماؤ اللہ میں نو صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اور میرے تو بعد فضیلت الشیخ مبلغ اسلام پسرور دی پہچان حضرت مولانا الشیخ مفتی محمد کفیت اللہ شاکر صاحب مدان اللہ بطور حیاتی، انشاءاللہ انہاں دا خصوصی خطاب ہونے والا ہے۔ اور ماشاءاللہ اسٹیج تے فضیلت الشیخ مبلغ اسلام داعی قرآن و سنت حضرت مولانا حافظ محمد شاہد باجوہ صاحب اور حافظ طلحہ صاحب تشریف فرمانے۔ میں بڑے اختصار نال ایک دو باتاں عرض کرنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آؤں تو پہلا لوگ بیٹیاں نو زندہ ترغور کر دیا کر دے، ہجے نبی پاک آئے نہیں، کسے دے کر بیٹی پیدا ہوندی شرمندگی نال انہوں زندہ دفن کر دیتا جاندہ۔ بیٹی اتنی بری چیز سمجھی جاندی نبی پاک دے آؤں تو پہلا۔ جدوں آمینہ دے لال آئے، پیکر حسن و جمال آئے، پھر میرے پیغمبر نے آ کے بیٹی نو مقام عطا فرمایا، عورت نو عزت مل گئی میرے پیغمبر دے آؤں دے نال۔ پھر اسلام نے عورت نو عزت بخشی۔ میرے پیغمبر دے آؤں تو پہلے حالات سن کہ لوگ بیٹیاں نال محبت کر دے، بیٹیاں تو نفرت کیتا کر دے، اور اینا روندیاں نو کرلاندیاں نو منا من مٹی دے نیچے پھینک دیتا جاندہ۔ میرے پیغمبر اسلام پھر دائرہ اسلام اندر میرے آقا نے اعلان کیتا، پھر لوگ آنا شروع ہو گئے۔ پھر ایک آؤن والا میرے پیغمبر دے کول آیا، توجہ کرنا، میں بلا تمہید بات دا آغاز کرنا چاہنا۔ قرآن پاک اللہ نے 30 بارے آمینہ دلال دے سینے تے نازل کر دیتے۔ پھر مالک کائنات نے اپنے پیارے نبی نو حکم دیتا، فرمایا سونیا انہاں نو قرآن پڑھ کے سناؤ، انہاں نو اللہ دے کولوں ڈراؤ، اور انہاں نو دین اسلام دیاں باتاں سناؤ۔ قرآن پاک اللہ دا، اور جس مقام تو میں تو صحابہ دے سامنے تلاوت کیتا ہے، ترجمہ اے فرمایا للہ ملک السماوات والارض
قسم زمین و آسمان دی، زمین آسمان کدے نے؟ اللہ دے۔ فرمایا یخلق ما یشاء، جو میں چاہواں میں پیدا کر دیواں، یہب لمن یشاء اناثا، جنوں میں چاہواں میں بیٹیاں عطا کر دیواں، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، جنوں میں چاہواں میں بیٹے عطا کر دیواں، او یزوجہم ذکرانا و اناثا، جنوں چاہواں میں بیٹے بیٹیاں ملا کے دیواں، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، جنوں میں اللہ چاہواں کچھ بھی نہ دیواں، کیوں؟ اِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ، میں اللہ قدرت رکھن والا، جنوں چاہواں بیٹے دیواں، جنوں چاہواں بیٹیاں دیواں، مینوں پوچھن والا کوئی نہیں، جنوں چاہواں میں کچھ بھی نہ دیواں۔ لیکن پیار نال بولو، بیٹے بیٹیاں دین والا کون ہے؟ جدا ایمان ہے وہ بولے، بیٹے تے بیٹیاں دین والا کون ہے؟ اللہ ہے۔ آئیے توجہ کرنا، اللہ دے قرآن دی دعوت اور مالک کائنات نے بڑے احسن اور پیارے انداز نال اعلان فرمایا، میرے اور تساں دے پیر آمینہ دلال جناب محمد الرسول اللہ، عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، مالک کائنات نے اعلان فرمایا، میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، اور لوگوں میں تے محبت نل شوق نل ہر گلی ہر نگر ہر آغاز تو میں تے اپنے پیارے نبی دی شان اندر مقام اندر میں تے کہا کرنا، لوگوں او تے پیغمبر ہوئے جدے جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجا بنایا کوئی نہیں، جدے بارے میں تے محبت نال کہا کرنا کہ محفل وچ آقا دی، محفل وچ آقا دی گل بات ضروری ہے، او جی محمد ضروری ہے، او میں نعت ضروری ہے۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، او جی محمد ضروری ہے، او میں نعت ضروری ہے۔ کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے، او دا ذکر او دا چرچا دن رات ضروری ہے۔ میرے اردو ساندے پیر جناب محمد عزیزان من میرے مسلمان میرا اللہ دے قرآن دی دعوت اور مالک کائنات نے اعلان فرمایا، آکھیا للہ ملک السماوات والارض، فرمایا قسم زمین و آسمان دی، یخلق ما یشاء، فرمایا جو میں اللہ چاہواں پیدا کر دے گا، یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، فرمایا جنوں میں چاہواں میں بیٹے تھے بیٹیاں ملا کے دے گا، ویجعل من یشاء عقیما، فرمایا جنوں میں چاہواں کچھ بھی نہ دے گا۔ حضرات توجہ، اللہ دے قرآن نے آکھیا انہ علیم قدیر، فرمایا جنوں میں چاہواں کچھ بھی نہ دینا، اختیار میرے کول لینا۔ اور لوگوں دا ترجمہ پھر انج کرنا کہ دیاں دے وے پوت دے وے، اس دی رضا کچھ بھی نہ دے وے، انہوں کون پوچھے گا؟ پاویں لکھ ہم جو آندے موتی رول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ میرے ویرم دیاں دے وے تے پوت دے وے، میرا
اللہ دیا کردا وے نا میرے ویرا توجہ کرنا مالک کائنات نے فرمایا اختیار میرے اللہ کو میں پیاں دیواں پوت دیواں مینوں پوچھن والا کوئی نہیں میرے ویرم اللہ دے قرآن دی دعوت اور لوگوں بیٹیاں اللہ دیاں رحمتاں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے بیٹا اللہ دی رحمتنا تے بیٹی اللہ دی رحمتنا اور لوگوں میرے آقا علیہ السلام ہجے آئے کوئی نہیں نا تے میرے آقا دے آن تو پہلے بیٹیاں نال نفرت کیتی جاندی بیٹیاں نال بد سلوکیاں کیتیاں جاندیاں بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا اور میرے آقا علیہ السلام دے نال میرے آقا دے آن دے نال عورت نو عزت ملی ہے عورت نو عزت عطا کر دیتی میرے مالک نے اور لوگوں میرے آقا دے کول کون والا آیا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا تے زار روندا وے میرے آقا علیہ السلام دے سامنے رو رہے آوے فرمایا سونیا میں ایک گل کرنا چاہنا میرے آقا علیہ السلام نے فرمایا کی کہنا چاہنا فرمایا مینوں پتہ مینوں اللہ نے معاف نہیں کرنا لیکن سونیا گل سنونا ایک وقت ایسا آیا میں تجارت واسطے جا رہا ہوں تجارت واسطے چلا اور میری بیوی دے گھر امید لگی ہوئی ہے بچی یا بچے دی بدائی دا وقت قریب ہے نا تے میں اپنی بیوی نو سامنے بٹھایا میں آکھیا بیٹا ہووے او دیاں پرورشاں کریں اگر بیٹی ہووے انہوں زندہ درگور کر دینی میرے ویرا توجہ کرنا ایک خامن تر دے اندروں چلا گیا تجارت واسطے حضرات توجہ کرنا تجارت واسطے نکلے آوے تربیت کر گیا اپنی بیوی دی اور چلدا ہویا جا رہے آوے اور کئی دن گزر گئے کئی مہینے گزر گئے نا حضرات دے گھر اللہ نے انہوں ایک بیٹی عطا کر دیتی ہے نا اللہ نے بیٹی عطا کیتی ہے نا ایدی بیوی پڑھی لکھی دے کہن لگی میں اپنی بیٹی نو زندہ درگور نہیں کرنا تربیت کرنی شروع کر دل دیئے نا حضرات وقت گزریا میرے آقا نو گل سنا رہے آوے فرمایا سونیا کئی عرصیاں دو بعد میں اپنے گھر واپس آیا ماں دروازہ کھٹکایا آواز ہم دیئے من دکھل باب کونے حضرات توجہ میری بیوی نے دروازہ کھولے آوے دروازہ کھولیا میں اندر داخل ہویا میں دیکھیا ایک چھوٹی جنی بچی ہے نا دور دیاں میرے قریب آ جام دیئے نا حضرات توجہ تے اپنی ماں نو پوچھ دی اماں ایک کونے آن والا مسافر کونے فرمایا بیٹا اے تیرے ابو نے جنہ دے بارے میں نو رات نو پوچھیا کر دیشا امی جی میرا بابل کدوں آوے گا میرا ابو کدوں آوے گا میرا باپ کدوں آوے گا اے تیرا بابل حضرات توجہ کرنا تے میرے آقا علیہ السلام دے سامنے بیٹھا ہویا فرمایا سونیا بیٹی آکے میرے سینے لگ جان دیئے مینوں محبتاں کر دیئے میرے چہرے تو بو سالم دیئے اور محبتاں بڑیاں پیار بڑھاوے نا حضرات توجہ کرنا فرمایا اندر اللہ دے پیغمبر پھر کچھ دیر گزری میں اپنے گھر دے اندروں نکلے آواں اپنے گھروں باہر نکلے آتے لوگاں نے مینے دیتے لوگاں نے تانے دینے شروع کر دیتے نے او ویکھو بیٹی والا آ رہے آوے بیٹی والا آ رہے آوے دے گھر بیٹی ہے نا حضرات بیٹی نو اتنی بری چیز سمجھے آ جاندہ حضرات توجہ کرنا ذرا میرے آقا علیہ السلام نو فاندہ سونے میں اندر گیا شرمندگی دا مارا میں آکے آکھیا بیٹی نو تیار کر دیتا جاوے اور بویا عمل دے رہنے والوں ستارم چک دیو باسیو سنو اگر عزت اسلام نو اگر اسلام نے عزت دیتی ہے بیٹیاں نو حضرات میرے آقا علیہ السلام دے سامنے رو رہے آوے فرمایا سونے آؤ میں آکھیا بیوی نو آکھیا بیٹی نو تیار کر دینا حضرات تیار کیتا تے اپنی بیٹی نو لے کے میں چل پہ آوا اور چل دیاں لوگاں دے مینے تے تانے میرے دماغ اندروں جاندے کوئی نہیں چل دیاں جنگل بیابان آیا میں ٹویا نکالنا شروع کر دیتا وے ٹویا نکل دا جا رہے آوے نکل دیاں مٹی اڑ کے میرے منہ تے پہ جام دیئے نا او میری چھوٹی جی شہزادی او میری چھوٹی جی بیٹی جی رہی اپنے دوپٹے نال اپنے سکاف نال اپنے چادر نال
نال میرے چہرے تو مٹی صاف کر دیے نا، مٹی صاف کر دیے نا۔ حضرات توجہ کرنا، فرمایا سونے آؤ مینوں ترس نہ آیا، میں ٹویا کٹدا جا رہا وا، کٹ دیا میں آکھیا بیٹی ویکھ ٹویا نکل گیا، میں اپنی بچی نو وچ ٹکا دے دیتا وے نا، جدوں میں وچ گرا دیتا وے میری او شہزادی چھوٹی جی بچی نالے روندی آندی ہے ابو جی ابو جی ابو جی کی ہویا، محبتاں بدل گئیاں نے، امداد بدل گئے، کی وجہ بنی ہے نا، نالے روندی ہے نالے ابو جی کہہ کے بکار دیے نا، نالے روندی ہے نالے آندی ہے بابل اجے تے کئی وقتاں تو بعد کئی عرصے تو بعد گھر آیا میں تے تیرے انتظار اندر دن رات اپنی اکھیاں بچھا دیتیاں نے، تیرے انتظار اندر میں تے دن رات اپنی امی کولوں پوچھ دی سا امی میرا بابل کدوں آوے گا، اج کی ہویا کیوں انج کرنا پیا میں۔ حضرات توجہ کرنا، بچی رو رہی ہے نا، فرمایا سونے مینوں ترس نہ آیا، میں مٹی پاندا ہویا جا رہا وا، مٹی پاندیاں بچی رو کے آندی ہے نہ میں رواں نہ میں پیسے منگا، نہ میں رواں نہ میں پیسے منگا تے نہ تیرے ول آواں، او چھڑ کے نہ جاویں بابل پیارے کتے روندی روندی نہ مر جاواں، ابو نہ جایا جے مٹیاں نہ پاو۔ حضرات اندر سونے آؤ میں مٹی پاندا جا رہا وا، مٹی پاندیاں صرف چہرہ بچ گیا وینا، صرف چہرہ بچ گیا، ساری مٹی پہ جاندی ہے نا، تے روندیاں بچی آندی ہے بابل حشر دہاڑے ہو سی، حشر دا دہاڑا ہو سی رب دے دربارے تے لب لوانگی بابل تینوں تے بدلے لوانگی سارے۔ حضرات توجہ، بچی نو دفن کر دیتا گیا، میرے آقا علیہ السلام نے ویکھے آؤ سرکار مدینہ امام الانبیاء دیاں کھیاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں، فرمایا ظالم اپنی چھوٹی بچی نو زندہ دفن کر کے آ گیا میں۔ حضرات توجہ، وجہ کی یہ نبی پاک دے آن تو پہلے بیٹیاں نہ نفرت کیتی جاندی ہے نا، بیٹیاں تو نفرت کیتی جاندی، بیٹیاں تو منہ پھیرے آ جاندہ، میرے آقا علیہ السلام آئے نے نا، پھر اسلام نے عظمت بیٹی نو مقام دیتا، بیٹی نو عظمت دے دیتی ہے نا، اور لوگوں میرے آقا علیہ السلام نے فرمایا، سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا اکھیا من آلا جاریتین، من آلا جاریتین حتی تبلغا، فرمایا جن نے دو بیٹیاں نو پرورش دیتی، جن نے دو بیٹیاں نو پالیا، جن نے دو بیٹیاں دی تربیت کی تھی، اچھے طریقے نالوں نادا سنت دے مطابق نکاح کر دے گا۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا دو بیٹیاں دی پرورش کر کے اچھے طریقے نال اسلام دے مطابق او نادا نکاح کر دے گا، او جنت اندر میرے نال انج ہوئے گا جویں دو انگلیاں برابر میں، اللہ جنت دا حقدار بنا دے گا نا۔ اور لوگوں ایک شاعر بڑی پیاری ترجمہ نہیں کر گیا، محبت دے جملے بول گیا، آیت دا ترجمہ حدیث دا ترجمہ کر گیا، اور محبت نال عمل دو بیٹیاں پالیاں جس نے، دو بیٹیاں پالیاں جس نے، سونا نبی اس نو فرما گیا، دو بیٹیاں پالیاں جس نے، سونا نبی اس نو فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا، دو بیٹیاں پالیاں جس نے، سونا نبی اس نو فرما گیا، دو بیٹیاں جیڑا پالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا،
نالے پالے خوب سنبھالے گا، نالے پالے خوب سنبھالے گا، او تے آخرت اپنی بنا گیا، دو بیٹیاں پالیاں جس نے سونا نبی اس نو فرما گیا، بیٹی بہن بیوی کتے ماں لوگو، بیٹی بہن بیوی کتے ماں لوگو، ہوندی اپنی اپنی تھا لوگو، بنی جنت دی چھاں لوگو، سونا رحمت جڑیاں لا گیا، دو بیٹیاں پالیاں جس نے سونا نبی اس نو فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اور بیٹیاں دے بارے ایک شاعر تڑپیا بیٹی خوشبو پڑیا پھل لوگو، بیٹی خوشبو پڑیا پھل لوگو، جیڑا ملدا نہیں بازاروں مل لوگو، ہیرا موتی انمول لوگو، محمدی گل مکدی گل مکا گیا، دو بیٹیاں پالیاں جس نے سونا نبی اس نو فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ فرمایا جنہیں دو بیٹیاں دی پرورش کی تھی، جنت اندر میرے نال انج ہوئے گا جنہیں دو انگلیاں برابر، بیٹیاں نال محبت، بیٹیاں تو نفرت نہ کر، بیٹیاں نال محبت کرنا میرے پیغمبر دی سنت ہے۔ میرے آقا نے دسیا لوگو اگر جنت چاندے ہو تے اپنیاں بیٹیاں نال پیار کرے آقا، بیٹیاں نال محبت۔ آئیے توجہ کرنا، دعائے اللہ بیٹیاں دیتیاں نے، اللہ بیٹیاں دی عزت دی حفاظت فرمائے۔ حضرات بیٹیاں ماں پیاں نال محبت کر دیاں نے، اور ماں باپ بھی اپنی بیٹیاں نال پیار کر دے، اور میں تے کہا کرنا لوگو جڑی عزت بیٹی ماں باپ نال جڑا پیار کر دیے بیٹے نہیں کر دے، بیٹیاں دی محبت اپنے باپ نال ہویا کر دیاں نے، اور لوگو میں تے کہا کرنا جڑی محبت باپ نال ماں نال بیٹی کر دیے بیٹے نہیں کر دے، ایدی مثال پیش کرا۔ آئیے توجہ کرنا، میرے اردو دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا بڑے غم زدہ پریشان نے، تے میرے آقا جدو بھی پریشان ہوں دے تے آکے بیت اللہ دے سامنے روم دے، اللہ دے نال گلنا باتا کر دے۔ آئیے توجہ کرنا عزیزان نیمان، میرے مسلمان میرام اس بات پر غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا پریشان غم زدہ ہوئے نے، اور لوگوں ستارہ چک دے رہنے والوں توجہ آخری باتاں، میرے آقا علیہ السلام بڑے پریشان نے، تے میرے آقا علیہ السلام چل دے بیت اللہ دے اندر جا رہے نے، اور چل دیاں میرے آقا علیہ السلام نے وضو کیتا تے بیت اللہ دے سامنے آکے اللہ دے سامنے ہاتھ بن لے، تے میرے آقا علیہ السلام ہاتھ بننے تے روئی جاندے نے۔ اور لوگوں میں جری بات کرنا چاہنا، اگر پریشان غم زدہ میں اپنیاں بیٹیاں دے کھولوں دعاواں کروایا کر، اپنیاں بیٹیاں دے کھولوں دعا کروایا کر، اللہ تیریاں پریشانیاں دور کر دے گا۔ میرے ابیرہ توجہ کرنا، میرے آقا علیہ السلام بیت اللہ دے اندر، میرے آقا روندے بیت اللہ دے اندر، اور لوگوں میرے آقا علیہ السلام دنیا تے آئے نے، میرے آقا دی امی جان دنیا تے کوئی نہیں، میرے آقا دے ابو جان بھی دنیا تے کوئی نہیں، اور لوگوں جیڑا اٹھ دا میرے آقا نو پتھر مار کے چلا جاندہ، کوئی اٹھ دا میرے آقا تے ظلم زیادتیاں، کوئی اٹھ دا میرے کاملی والے آقا دے گال اندر کپڑا پا کے واٹ دینے شروع کر دمداوے نا۔ میرے آبیرہ میرے آقا علیہ السلام یتیم پیدا ہوئے نے، باپ دا سایہ اٹھ گیا وے، ماں دیاں محبتاں ماں کرن والی، آج ماں بھی دنیا تو چلی گئی ہے، اور لوگوں میرے آقا یتیم
یتیم پیدا ہوئے نے نا، اور لوگوں میں آتے پھر کہا کرنا اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے، اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے، اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے، اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے، اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے۔ میرے آقا علیہ السلام بیت اللہ دے اندر اللہ پاک دے سامنے ہاتھ بنے ہوئے نے، میرے آقا علیہ السلام زار زار روندے نے اور ہاتھ بن کے پڑھدے کی نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم۔ میرے آقا زار زار رو رہے نے، میرے آقا علیہ السلام روندے آؤ، میرے آقا بیت اللہ دے سامنے سجدے دی حالت اندر، میرے کملی والے آقا سجدے اندر گئے ہوئے نے۔ میرے ابیرہ باہر بائیمان آؤ، ابو جال نے بیکھے آؤ، آج عبداللہ دا لگتے جگر، آج فاطمہ حضرت سیدہ فاطمہ دا ابو جال، حضرت اماں جی آمینہ دا بیٹا جدا باپ بھی دنیا تے زندہ کوئی نہیں، جدی ماں بھی دنیا تے زندہ کوئی نہیں، کیوں نہ انہوں رلایا جاوے، کیوں نہ انہوں ستایا جاوے، کیوں نہ ایدیاں کھیاں دے اندر آنسوان دیاں جڑیاں لا دئیے۔ حضرات کسے اعلان کیتا آنکھیں مکے دے ایک چونک اندر گندی اوجڑی پئیے، موٹھ دی گندی اوجڑی پئیے، کون جڑا لیا کے ایدی کمر تے سٹھ دے گا، ایدی کمر تے اوجڑی گندی رکھ دے گا۔ حضرات ایک بندہ اٹھے آؤ جا کے میرے آقا علیہ السلام سجدے دی حالت اندر نے تے میرے کملی والے آقا دی کمر تے اوجڑی رکھ دیندہ وے، تے میرے آقا علیہ السلام دیاں اکھیاں دے اندر ہنجوان دیاں جڑیاں لگیاں ہوئیاں، میرے کملی والے آقا رو رہے نے، اکھاں دے اندر آنسوان دیاں جڑیاں، میرے پاک پیغمبر علیہ السلام زار زار روندے نے نا۔ حضرات توجہ گندی اوجڑی جیڑی ہے نا، ایدہ گند میرے آقا دیاں زلفاں دے اندر میرے آقا دے پاک جسم تے پہرے آوے، میرے آقا علیہ السلام دی گندی اوجڑی میرے آقا دی کمر دے اتے رکھ دیتی ہے نا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دیاں نگاہاں پئیاں، کملی والے آقا تے گندی اوجڑی پئی ہوئی ہے، اور ستارہ چک دیو باشیوں بیٹیاں دی محبت سننے والوں، بیٹیاں دا پیار سننے والوں، ادھروں حضرت عبداللہ چھوٹا جنہ قد اوجڑی لام دی کوشش کر دینے، اوجڑی نہیں لات دی۔ حضرت عبداللہ اونا گلیاں دے اندر دور دے جا رہے نے، اونا گلیاں وال جا رہے نے جنہ گلیاں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی چھوٹی بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنیاں سہیلیاں دے نال کھیل دیاں پئیاں۔ حضرت عبداللہ میرے آقا علیہ السلام دے گھر دا دروازہ کھڑکایا، آواز دیندیاں نے اماں جان بولیاں، من دکل باپ کونے، فرمایا امی جی امی جی امی جی۔ اوتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے انہاں ظالماں نے اوجڑیاں سٹھ دتیاں نے، گندی اوجڑی نبی پاک دے جسم تے رکھ دیتی ہے نا۔ حضرت اماں جی دی کمنا دے اندر آواز نہیں پئی، میرے آقا علیہ السلام دی چھوٹی بیٹی فاطمہ دے کمنا دے اندر آواز پہ جاندی ہے نا، تے سیدہ روندیاں روندیاں ادھروں نکلیاں چلدیاں، اور لوگوں پتہ جے نا بیٹیاں نو پتہ چل جاوے کہ ساڑھے باپا نو تکلیف آئیے، میرے باپا نو پریشانی پہنچیے، اور لوگوں تے بیٹیاں اونے جڑیاں سسرال والے گھر دے اندر جا کے اتھے بھی دعویٰ کر دیا نے، اللہ جتھے میرے ابو دا پیر ہووی اتھے ہی خیر
ہووی ایتے بیٹیاں دیاں محبتاں اج سیدہ دے کنا دے اندر آواز پئی کہ میرے ابو تے کسے گندیاں اوجڑیاں سٹھ دتیاں نے حضرات مکے دیاں گلیاں دے اندر حضرت اما جی سیدہ پاک دوڑ دیاں جا رہیاں نے چل دیاں دوڑ دیاں اپنی زبان چوں کی آندیاں نے ابو جی ابو جی ابو جی ابو جی ابو جی کہندے آؤ روڑ دیاں جا رہیاں نے بیت اللہ دی طرف جا کے سیدہ پاک نے دیکھے آؤ کہ میرے ابو تے گنجیاں اوجریاں پئیاں ہوئیاں نے میرے ابو تے گندی اوجری پئیے اور لوگوں پتہ دینا بیٹی دے ذہن اندر خیال کیویں دا ہوے گا جدوں بیٹی دے باپ دے سامنے اکھیاں دے سامنے باپ تے ظلم ہو رہے آوے باپ نو پریشان کیتا جا رہے آوے تے سیدہ نالے روندیاں نے نالے اپنے ابو دی کمر تو اوجری توڑ دی کوشش کر دیا نے اوجری لمدیاں نے میرے آقا علیہ السلام سجدے دی حالت دے اندروں اٹھے نے میرے آقا سلام پھیریے تے میرے آقا دیاں نگاہاں نے ویکھے آؤ میری چھوٹی شہزادی رو رہی ہے میری بیٹی رو رہی ہے نا اور لوگوں پتہ جے نا ماپیاں کولوں بیٹیاں دے رونے ویکھے نہیں جاندے بیٹیاں دے رونے پریشان ماپے ہویا جاردے نے جنہ دی بیٹیاں نو دکھ آوے جنہ دی بیٹیاں نو پریشانیاں آون اور لوگوں میں تے کہا کرنا دنیا تے جی دی بیٹی دکھیے او دا تے سارا جگ دکھیے جی دی بیٹی سکھی او دا سارا جگ سکھیے نا حضرات سیدہ نے اوجری لائیے میرے آقا سلام پھیڑیے تے میرے کمری والے آقا کھڑے ہو جاندے نے کھڑے ہو کے اپنی بیٹی نو سینے لایا آج سیدہ پاک رو رہیاں نے سجدے لایا تھے میرے آقا علیہ السلام نے سینے لایا فرمایا بیٹی چپ ہو جاؤ بیٹی خاموش ہو جاؤ حضرات توجہ کرنا تے بچی حضرت سیدہ نے ہاتھ اٹھائے نے تے باہر کافر زار زار ہس دینے ہس دے مسکرام دینے نا تے سیدہ نے ہاتھ چکے فرمان دیا نے اللہ اینا ظالمان دے ہاسے کھول ہے جنہ میرے بابا نو رلایا جنہ میرے ابو نو ستایا اینا نو تباہ و برباد کر دے حضرات پھر ایک جنگ دا موقع آیا اللہ نے فاطمہ نے دعا سن کے اینا ظالمانو تباہ و برباد کر دیتا ہے جنہ میرے آقا نو رلایا بیٹی دی دعا اللہ اینا نو برباد کر دے اللہ نے بیٹی دے ہاتھ چکیاں دی لاج رکھ کے اینا ظالمانو تباہ و برباد کر دیتا بیٹیاں نال محبت اور بیٹیاں دیا دعاواں لوگوں پریشان ہیں اپنی تیہ کو لو دعا کرایا کر اللہ بیٹیاں دیا دعاواں سن دے نے اللہ بیٹیاں دیا دعاواں دی وجہ تو تیرے کاروبار دے اندر برکتہ فرما دے ورگے نہ بیٹی وال بیٹھ کے موت متھے وٹ پایا کر اور بیٹیاں کیریاں جنہ دے بارے میں محبت دے جملے بول جاواں پیار نال میں تے کہا کرنا کہ لوگوں جنہ کر بیٹیے او اللہ دی رحمت بیٹیاں بولو ذرا اللہ دی رحمتہ بیٹیاں اللہ دی رحمتہ نے جنہ کر بیٹیے اللہ دی رحمت بیٹا نعمت اور لوگوں میں آتے پھر محبت نال شوق نال کہا کرنا ان کے گھر میں جنت کی کھیتیاں نہیں ہوتی ان کے گھر میں جنت کی کھیتیاں نہیں ہوتی جن کے گھر کے آنگن میں بیٹیاں نہیں ہوتی ان کے گھر کے آنگن میں کھیتیاں نہیں ہوتی جن کے گھر کے آنگن میں بیٹیاں نہیں ہوتی میرے گھر کی ملکہ بھی
پیار سے پکاتی ہے میرے گھر کی ملکہ بھی پیار سے پکاتی ہے پھر بھی ماں کے ہاتھوں سی روٹیاں نہیں ہوتی پھر بھی ماں کے ہاتھوں سی روٹیاں نہیں ہوتی کہ اس لیے پریشان ہے آج امت آقا کہ اس لیے پریشان ہے آج امت آقا سنتی طریقے سے شادیاں نہیں ہوتی ان کے گھر میں جنت کی کھیتیاں نہیں ہوتی جن کے آنگن میں بیٹیاں نہیں ہوتی بیٹی اللہ دی رحمت میرے آقا علیہ السلام نے فرمایا جو بیٹی نے تربیت کر دے اللہ پاک اس بندے تے جہنم دی اگ نو حرام کر کے جنت دا داخلہ عطا فرما دے بیٹیاں آئیے آخری بات توجہ اگر اللہ بیٹی دے وے پھر انہاں دی تربیت کرے گا دنیا بھی بہتر ہوئے گی اللہ آخرت بھی بہتر فرما دے بنگے پوچھو گے مثال آئیے توجہ کرنا آخری بات بیٹی دی تربیت کیویں کرنی ہے میرے اور تساں دے پیر جناب محمد عزیزاں مہمان میرے مسلمان میرام اس بات وال غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے سینے تے مالک کائنات نے قرآن نازل فرمایا آکھیا للہ ملک السماوات والارض فرمایا لوگوں قسم زمین و آسمان میرے نے زمین بھی میری آسمان بھی میرے فرمایا جنوں چاہواں میں بیٹیاں دیواں جنوں چاہواں میں بیٹے عطا کر دیواں میرے آقا فرماتے نے اللہ بیٹی دے پھر تربیت کرے کر بیٹیاں دی تربیت کرے کر اللہ دنیا تے بھی عزت دے گا کل قیامت نو بھی اللہ عزت دے گا حضرات توجہ کرنا میرے پاک پیغمبر دا حکم ہے کہ بیٹیاں اللہ دے تے انہاں دی پرورش کرنی ہے نا حضرات توجہ کرنا اور نکاح سنت دے طریقے دے مطابق کرنا ہے اور بیٹی دی تربیت کرے کر تینوں ایک باپ دی تربیت دسا حضرات توجہ کرنا ذرا ایک بیٹی سامنے بیٹھی کسے باپ دی بیٹی ہے نا اپنے خامن دے سامنے بیٹھی ہوئی ہے نا حضرات توجہ کرنا خامن کہہ رہے آوے آمدہ میرے گھر والی ہے اے میری بیوی غلط سننا میں تجارت واسطے جا رہے آواں پتہ نہیں کتنی دیر لگ جاوے ایک میری گل یاد رکھی ایک نصیحت یاد رکھی نا جدوں تک میں گھر واپس نہ آواں اپنے گھر دے کا باہر قدم نہ نکالی جدوں تک میں واپس گھر نہ آ جاواں کرو قدم باہر نہ نکالی حضرات توجہ کرنا خامد نے حکم دے دیتا وے فرمایا جدوں تک میں واپس نہ آواں کرو قدم نہ کڈی کرو باہر نہ جاویں حضرات توجہ کرنا خامد چلا گیا وے نا تے چلتے ہیں تجارت واسطے کاروبار واسطے چلا گیا وے حضرات چند دن گزرے دروازہ کھٹکیا اسے دروازہ کھٹکان والے نے دروازہ کھٹکایا تے آواز آندی ہے مندق الباب کون ہے فرمایا پہنا تیرا ویر آیا وا دروازہ کھول میں تیرا ماں جمیا ویر آیا وا حضرات توجہ کرنا دروازہ کھلیا فرمایا ویرا کیویں آیا میں آندی ہے بہنا کیویں بہن ایک گل تے سننا حضرات توجہ اج ویر طبیعت ویر اپنی بہن نال مخاطب ہویا حضرات میرے آقا علیہ السلام نے آکھیا تربیت اولاد دی کرنی ہے نا توجہ
توجہ کرنا ذرا میرے بہن نے سامنے بٹھایا ویر سامنے بیٹھا ہویا آندا بہنا تیرے خامد نے تیری تربیت کیتی ہے نا کہ کرو قدم باہر نہیں نکالنا حضرات توجہ تے بہن نو ویر آندا بہنا تیرا ابو بابل تیرا بڑا بیمار ہے آخری ویلا تے آندا میں اپنی بیٹی نو ملنا چاہنا وا اپنی بیٹی نو ملنا چاہنا اج انج لگدا جویں آخری کڑیاں نے انج لگدا جویں شاماں دیاں ڈوریاں ٹوٹ دیاں جا رہیاں نے انج لگدا جویں زندگی دا دانا پانی مک گیا وے نا حضرات توجہ ویر آیا اپنیاں بہناں دے گھر جایا کر اپنیاں بہناں دے گھر جایا کر انہاں نوں بڑے امان ہوندے نے حضرات انہاں نوں ہر چیز مل جاوے لیکن خوشیاں دے موقعاں تے اے اپنے ویراں دیاں راہاں تک دیاں نے حضرات توجہ انج بہن دے سامنے بیٹھا فرمایا ویرا کی گل ہے فرمایا ابو دی طبیعت بڑی خراب ہے چل آخری ویلا ابو تیرا نام لے کے یاد کر دینے تے آندی ہے ویرا جا چلا جاؤ میرے خامد نے کرو نکلن دی اجازت نہیں دیتی میرے خامد نے آکھیا جدوں تک گھر نہ آواں گھروں قدم باہر نہیں نکالنا حضرات ویر واپس چلا گیا وے کچھ دیر دے بعد پھر آیا آکھیا آندا بہن چل چلیے ابو تینوں یاد کر دے نے پتہ نہیں کدوں زندگی دا دانا پانی مک جاوے تے پھر بہن اوہی جواب دیندی ہے آندی ہے ویرا چلا جاؤ میرے سر دا تاج منع کر گیا وے میرا خامد منع کر گیا جدوں تک واپس نہ آواں کروں قدم باہر نہیں نکالنا حضرات ویر روندا ہویا واپس چلا گیا وے کچھ عرصہ گزریا کچھ دیر دے بعد پھر آیا آ کے آندا میری بہنا ابو اج تیرا نام لیندیاں دنیا تو چلا گیا وے چل چلی آخری ویلا تینوں یاد کر دے رہے اج دنیا تو چلا گیا وے تیرا بابل دنیا تو چلا گیا چلا جا آخری ویلے باپ دا دیدار کر لے آخری ویلے اپنے ابو دا چہرہ ویکھ لے حضرات نالے بیٹی روندی ہے نالے ویر روندا وے تے بیٹی بول کے آندی ہے ویرا جا کملی والے آقا دے کول چلا جا سرکار مدینہ امام الانبیاء دے کول چلا جا جا کے نبی پاک دے کولوں اجازت لے پوچھ نبی پاک نو کہ میں انج خامد منع کر گیا وے تے میری بہن میرے باپ دی کلی کلی بیٹھی ہے نا نبی پاک اجازت دے من کے چلی جاواں گی سرکار مدینہ امام الانبیاء دے در دولت تے آیا تے روندا آندا سونے آنکھ گل کرنا چاہنا آقا میری بہن دا خامد منع کر گیا وے انج کفیت بیان کر داوے اج ابو آخری ویلے اپنی بیٹی نو یاد کر دیاں ہویا دنیا تو چلا گیا وے اگر تسی اجازت دیو جا کے اپنے بابل دا آخری ویلے دیدار کر لوے اپنے بابل دا چہرہ ویکھ لوے تے میرے آقا فرماندے نے جدا خامد منع کر گیا میں محمد بھی اجازت نہیں دے سکدا صلی اللہ علیہ وسلم تے آگے ویندا بہنا نبی پاک نے اجازت نہیں دیتی تے بہن روندی آندی ہے ویرا جدوں میرے ابو دا جنازہ لے کے جاؤ اس محلے چوں لے کے گزرے آجے میرے بابل دا چہرہ ننگا کر دے آجے میں چھت تو اپنے ابو دا آخری ویلے دیدار کر لواں گی آخری دیدار کر لواں گی حضرات ویرا نے جنازہ اٹھایا ہویا اور چل دے جا رہے نے چل دیاں بیٹی اتے چھت تے کھڑی ہے نا اج اپنے ابو نو آخری ویلے ویکھے آوے اج اپنے ابو دا آخری دیدار کیتا وے نا تے ویندی بے ہوش ہو کے زمین تے گر جاندی ہے نا حضرات وقت گزریا خامد آیا خامد نو ساری گل بات سناندی ہے نا جدوں گل سنائی ہے تے ایدا خامد اٹھ کے میرے آقا علیہ السلام دے کول گیا وے جا کے گل سنائی میں منع کر گیا سا میری بیوی کروں نہیں نکلی باپ دنیا تو چلا گیا میرے آقا فرماندے نے سن جڑی تیری بیوی ہے تیری تربیت تے عمل کیتا وے نا اینو کروں نکل دیاں اے دے باپ نے بھی تربیت کیتی سی نا بیٹی جتھے تیرا خامد کہہ دے وے اپنے خامد دی فرما برداری کرنی ہے نا اس بچی دا باپ مرن والا دن رات اللہ دیاں بغاوتاں کرن والا اللہ دیاں نافرمانیاں کرن والا پکا جہنمی سی نا انہیں اپنی بیٹی دی تربیت کیتی ہے نا بیٹی اپنے خامد دی گل مننی ہے نا اج دی تربیت دی وجہ تو دی تربیت دی وجہ تو مرن والا پکا جہنمی سی نا بیٹی دی تربیت کیتی سو اللہ نے گناہ معاف فرما کے جنت دا حقدار بنا دیتا وے
جنت عطا کر دیتی ہے نا اور لوگوں تے نظام میرے مالک دا جنوں اللہ چاہے بیٹیاں دے جنوں چاہے بیٹے دے نفرت نہ کریا کر بیٹیاں دی تربیت کریا کر بیٹیاں دی تربیت کریا کر اینا ایک نہ ایک دن اپنے گھر چلے جانا ہوندا ہے نا اسے واسطے مالک کائنات نے فرمایا او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء وقیما انہ علیم قدیر۔ فرمایا بیٹیاں دین والا کون ہے؟ اللہ نا۔ اور آخری گل توجہ میں تے پھر جاندیاں تینوں ایک فکر دے جاواں بیٹیاں دیاں محبتاں اور ایک شاعر تڑپیا بڑے پیارے الفاظ نال کہندا دیاں لئی پردیس وے بابل دیاں لئی پردیس وے بابل تے پترا لئی جاگیراں پترا لئی جاگیراں دکھ سکھ سہنا تے کچھ نہ کہنا دکھ سکھ سہنا تے کچھ نہ کہنا ایتیاں دیاں تقدیراں تے نیچاں دی اشنائی کولوں جڑے بیٹیاں تے ظلم کر دے نیچاں دی اشنائی کولوں تے فیض کسے نہ پایا کی کرتے انگور چڑھایا ہر گچھا زخمایا تے نارو اکھیوں ڈک لو اتھرو نارو اکھیوں ڈک لو اتھرو تے کچھ نہیں جے ملدا رویا دکھ بندے دے مک دے نائی تے مک جاندے مویا حضرات بیٹی اللہ دی رحمت ہے اللہ بیٹی دے وے تے انہاں دی تربیت کریا کر اللہ دی رضا واسطے انہاں نال محبت کریا کر میرے پیغمبر دی سنت دے مطابق انہاں دی سنت طریقے نال نکاح کریا کر دنیا تے بھی عزت ہے آخرت نو بھی عزت ہے اللہ پاک تینو جنت دا نبی پاک دا غوانڈ بنا دے ونگے جنت دا حقدار بنا دے ونگے سپیکر تواڈے اس دفعہ خراب سن پچھلی دفعہ ساؤنڈ سسٹم سی بس سپیکراں دی سیٹنگ نہیں پھر اللہ نے انشاءاللہ کسی ویلے موقع دیتا بیان ہوئے گا فقیرانہ آئے صدا کر چلے بھائیو خوش رہنا دعا کر چلے السلام علیکم ورحمۃ اللہ